کو میرا بیان سنو مہینہ زامنہ جر عبارت پہ پردہ میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے اپنی اولاد کو ترے چیزیں دا ادب سکھاؤ سونیا کتنا چیزیں دا فرمایا ترے چیزیں دا سنو مصطفیٰ دا فرمان جائے نبی دا کلمہ پڑھ دے بے اللہ باستے درس میں تھا دے دا جرے درد کی چھانت لے باؤ اونی خیر منگو جائے نبی دے متھے لگنے اون نبی دا فرمان پیا سنے دا کملی والے فرمائے حب نبی یکم سب تو پہلے نبی دا عدب و حب اہل بیتی نبی دی اہل بیت عدب ہن سنو نبی دے فرمان دی ترتیب قرآن دی ترتیب سنی بے نبی دے فرمان دی ترتیب رے کو حب نبیکم و حب اہل بیتی و حب القرآن سب تو پہلے نبی دا عدب والاہل بیت دا عدب فرمایا تریجے نمبر دے قرآن دا عدب کیونکہ ایک کلام الہی ہے اللہ دا قرآن ہے مٹھے نبی دی زبان پاک ارشاد فرمایا سب تو پہلے نبی دا عدب کیونکہ اے صاحب قرآن ہے قرآن دا عدب بعد جو نبی دا عدب پہلے میں تیرے کل پوچھنا تیرے مسلک کے لوگ حضرات تشریف فرماگن دل وڈا کر کے غریب دا بیان سنو اگر نبی دا شان سے عدب لازم نہ ہویا نبی مکہ میں جان قرآن مکہ میں نازل تھائے نبی